السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او، خوش او؟ تے دوستو، اج ایتھے کمیشن بنیا کوئی پٹھے بجن دا۔ آئے آں پچھے ٹرے پھرے تے نالے کوشش کردے دوستاں واسطے ولاگ بناؤندے، نالے تہانوں اشرف صاحب نال تہاڈی گپ شپ کراؤندے آں وی کی کر رہیا۔ تے باقی تسی ساڈے چینل نوں سبسکرائب کر دیو یار، تے ساڈی ویڈیو نوں لائک کر دیو۔ جناب اشرف صاحب، ہاں جی۔ ایدھر ویکھ لے، تینوں کوئی نہیں کجھ کہنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک۔ ایہہ آپاں کی کاشت کر رہے آں جناب؟ ایہہ جی چری۔ ہیں؟ چری۔ چری کہ جوار آ؟ جوار۔ جوار۔ ایہہ کنی جگہ تے کنی بیجن لگے او؟ ایہہ جی 2.5 کلے دی جگہ جی۔ ایہہ 2.5 کلے سر جی، سارا جناب من سسٹم ایتھے شروع ہویا۔ تے کنا بی پا رہے جناب ایتھے؟ ایہہ جی کلے؟ ہاں۔ کلے دا من۔ 1 کلے تے 2.5 کلیاں چ کنا بی پا تا؟ پتہ نہیں یار، بائی نوں پتہ۔ لو جی، ایہہ زمیندار آ جناب۔ ایہہ میں جی زمیندار۔ تے کلے دے وچ من پے گیا نا۔ ہن میں کچا آ گیا نا۔ ہاں؟ ایتھے اج ای آیا۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، کلے دے وچ من بی پے گیا تے 2.5 کلے 2.5 من بی پے گیا۔ نہیں، 2.5 من نہیں۔ ہاں۔ ایہہ 50 کلو دا تھیلا سی جیہڑا 13 کنالاں چ پین ڈیا جی۔ ایہہ جی کوئی ہن کیلکولیشن آپے کرنی پینی آ آپاں نوں وی 2.5 کلیاں دے وچ کنا کلو؟ آ جی 50 کلو بی آیا۔ ہاں۔ تے آ 13 کنالاں چ پین ڈیا جی۔ 50 کلو بی آیا تے 13 کنالاں چ پے گیا تے یار اپنا 1.5 کلے دے وی تھاں اتے نکل گئی، 1.75 کلے دے۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، 1.5 کلا تے 1 کنال تھاں۔ ہاں جی۔ ایہہ 1.5 کلا تے 1 کنال تھاں بندی پئی اے جی۔ ہاں جی۔ 13 کنالاں جیہڑیاں، اوہدے وچ 50 کلو دا گٹو سالم پا تا تے ہن آپاں نوں آپ حساب کتاب کرنا پینا اے۔ ہاں جی۔ زمیندار لگدا تھکیا وا۔ ہاں۔ سر توں لاہ کے چیک کرائیں نا اپنا سر۔ نہیں جی۔ نہیں نہیں، ماڑا سر تاں کجھ نہیں ہوندا یار۔ ہیلو۔ میں جی چھٹا دے کے میں آیا۔ چھٹا دے کے اصل چ ہیگا سارا دا گھون۔ تے بالکل اوہ ویسے ای گھون آ، مینوں لگدا کئی دفعہ شاید تسی کسے نوں ولاگ دے وچ ویکھیا ہووے تے بالکل ای ریڈی کڈھائی رکھدا۔ تے کوئی چار وال آ جان تے اوسے ٹائم اتوں فنش کرا کے تے پراں ماردا۔ تے چل رہے آں، جاندے آں۔ اوہ سعید بھائی جناب ٹریکٹر دے نال جڑیا کھلوتا ہیگا۔ پتہ نہیں ہن ڈبل جیہڑا ایدھرلا پاسے جیہڑا ایہہ سنگل، ایدھرلی ڈبل نہیں لا چھڈی۔ ہاں جی، کی حال اے بھٹی صاحب، ٹھیک ٹھاک او؟ ہیں؟ اوہ بکریاں والے مینوں پچھے، بکریاں دے ددھ دی بنائی اے نا لگدا۔ ہاں۔ کی حال چال اے؟ ٹھیک اے۔ ٹھیک۔ سلام لین آیا بندہ، ایہہ کہندے سلام لے لئیے، میں کہیا لے لینے آں، چلو کوئی گل نہیں، سلام لینی چاہیدی۔ ہاں ٹھیک اے جی۔ ایہہ زمیندار ایہہ وی اے۔ زمینداراں دا اج کل حالات ایسے طرح ای آ جی۔ تے ڈانگ تے ڈیرا ہویا پیا ایہناں دا وی، کنک لیندا کوئی نہیں کوئی پیا۔ سانوں وپاریاں شامل کر لو تے یا بھاویں تسی شامل کر لو سانوں اپنا زمینداراں دے وچ، اپنے زمیندار وی آں تے وپاری وی آں۔ وپاریاں دے وی حالات اج کل مندے جا رہے آ وی اگے جیہڑی کوئی کنک لے لئی پھکا، اوہ کوئی نہیں وکدی پئی۔ جیہڑی کنک آئی جا رہی آ، اوہ ساری سٹاک ہوئی جا رہی آ، نہ مل جا رہی تے نہ کوئی بھادنا لبھدا پیا وی چلو کسے پاسے کوئی سرکولیٹ دے وچ کوئی سسٹم آوے، بنے کوئی حساب کتاب۔ اوہ تاں کم ای سارا غلط ہویا پیا۔ کسان اتحاد والے چلے گئے اوتھے لاہور دھرنا دین واسطے کہ اوہناں نال کوئی گپ شپ لاؤنے آں، حکومت نال کوئی ساڈے کوئی منن مناؤن، ساڈا کوئی چلن۔ اوہناں نے جناب من چک کے تے اوہناں نوں ماریا اندر۔ چلو وی اوہناں کہیا ایتھے تسی آرام کرو، کوئی 10-15 دن نکل جان گے، اوہناں نوں زمیندار کنک نوں پنج دوگا، جو وی گھاٹے وادھے جتھے وی کتے سوتر لگی اوہناں ٹاکی تاں اپنی لاؤنی آ۔ کل چل گیا ایدھرلے پاسے اپنا پاکپتن دیپالپور والی سائیڈ تے۔ اوتھے سین ایہہ بنیا وی جوں اسی جناب جمال چوک پاکپتن دے نال اوتھوں ارلے پاسوں لائن ٹرالیاں دی شروع ہوئی، اوہ پراں سبزی منڈی تیکر میرے حساب دے نال کتے 2 کلومیٹر دے اگے پچھے لائن ہونی، اندازہ جیہا، شاید گھٹ ودھ وی ہو سکدی اس توں۔ لائن لمی لمی لگی اوتھے تے کوئی حالات نہیں، ڈرائیوراں دے مندے حال آ اوتھے جناب، کوئی کتے ڈگیا پیا نشے دے اندر، کوئی کتے ڈگیا پیا۔ تے پاسکو نے خریداری شروع کیتی ہوئی آ۔ ساڈے والے پاسے تاں پاسکو ہے کوئی نہیں، ساڈے والے ایدھر جیہڑی اوہ کلا ہے اپنا فوڈ، تے اوہ ساڈی خریداری کوئی نہیں شروع ہوئی۔ ہن ویکھو کی بندا۔ تے باقی میں ایدھر پہنچیا تے سعید بھائی ٹریکٹر لے کے اودھر چلے گئے۔ چلو ہن آؤندے پھیرا لا کے دیکھدے آں ٹریکٹر شریکٹر دا کی بندا ہیگا، نالے ایہناں کول کوشش کردے آں چکر لاؤنے، واہوا دن ہو گئے چلایا کوئی نہیں گا۔ تے تہانوں سین چیک کراؤنے آں۔ ایہہ ڈرائیور نوں کی ہویا؟ ڈرائیور بدلن والا ناساں جیہڑا دھواں کڈھدا، اوہ لے کے آؤنا میں، رک جا اک واری۔ چکر لے رہیا سعید بھائی۔ ہل تاں سٹ چھڈیا، سپرنگاں تے کریے تے ٹریکٹر اللہ کیتا آ گیا 72 دے وچ، ہن دھواں دھواں لگیا چھڈ۔ اجے تیکر مزید ایہنوں جدوں ایہدے نال فارمولا استعمال کیتا گیا نا جی، تے ایہہ جیہڑا کوئی دھواں شواں ماردا سی نا بھورا، ایہہ اللہ کیتا اوس وی چل جاؤگا۔ ایہہ تسی دیکھ سکدے آ نا، ہل سٹ چھڈے وے فل، بالکل سکون نال جا رہیا۔ تے آپاں آپ وی لاؤنے کوئی چکر۔ ایہہ دیکھ لو، باقی تسی ویو ماشاءاللہ سوہنا آ رہیا تہانوں۔ ایہہ زمیندار چھٹا مٹا دے رہیا جی وچ۔ ٹریکٹر ایتھے روکو جی، بریک کرو، میوزک بند کر دیو، تھلے اتر آؤ، مینوں چکر لا کے ٹیسٹنگ کرن دیو ٹریکٹر دی۔ تسی اوہناں جگہ سگرٹ سگرٹ پی لو۔ کداں ٹریکٹر زور ماردا کہ نہیں ماردا؟ صحیح آ۔ ایہہ میں اگے ایہدا بیان پڑھیا وی جدوں ایہنوں میں جا کے پچھنا نا وی کی صورتحال آ ٹریکٹر دی، تے سہی صاحب نے کہہ دینا بس صحیح آ، اگلی گل کوئی نہیں کردا۔ نہیں، ایہہ صحیح آ، دوجے دا ڈرالا خراب۔ ڈرالا خراب آ دوجے دا جی، ڈرالا وی کرا دینے سیٹ جی۔ یا اللہ خیر تے اللہ بھلا تے کل دی خیر۔ ہل تاں آپاں چلائے ہوئے نا پہلی دفعہ، اگے تے کدے نہیں چلائے۔